أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون أو كما قال الله تعالى في مقام آخر والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما اے میں غافل تے نادان نہ بن حق سچ دی کر پہچانے پڑھ رج رج درود مدنی تے ہو سی ہر مشکل آسانے تے 5 وقت نماز دا عادی بن 5 وقت نماز دا عادی بن پڑھ غور دے نال قرآن کر توبہ یار گناہاں تو معافی دیسی رب رحمان ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے قرآن پاک دی سورہ مومنون دیاں ابتدائی 5 آیات خطبے دے اندر تلاوت کرن دی سعادت حاصل کی اور سورہ احزاب دی ایک آیا مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتا 4 آیات سورہ مومنون دیاں جنہاں دا ترجمہ اور تفسیر گزشتہ 2 خطبات جمعہ دے اندر تساں احباب سماعت فرما چکے ہو
اللہ تعالیٰ نے ان آیات دے اندر کامیاب لوگوں کا تذکرہ فرمایا اور اسی سلسلے نو آگے بڑھا دے ہوئے ہیں آج دے ساڑھے خطبہ جمعہ دا عنوان والذین هم لفروجہم حافظون، وہ لوگ کامیاب نہیں جڑے اپنی شرم گاواں دی حفاظت کر دے۔ جس طرح بھوک اور پیاس انسانی فطرتی تقاضا ہے، اسی طرح جنسی لذت بھی انسانی فطرت ہے۔ بھوک اور پیاس نو ختم کرنے واسطے اللہ تعالی نے کچھ حداں بڑھائیاں۔ بھوک لگی ہوئے تے بندہ حرام کھا سکدا، جس طرح بھوک اور پیاس دے معاملے دے اندر اللہ تعالی نے حلال اور حرام دی تمیز دسی، اسی طرح جنسی لذت دے معاملے دے اندر بھی اللہ تعالی نے حلال اور حرام دی تمیز دسی۔ بھوک مٹان واسطے حلال کھانا اور جنسی لذت واسطے اکو وجہ ہے جنہوں نکاح کیا جاتا ہے، اس تو علاوہ ساریاں چیزاں حرام ہیں۔ یا ساڑھے تو پہلے دور دے اندر نبی پاک دے دور دے اندر جس طرح کنیز ہویا کر دی لونڈی الا علی ازواجہم او ما ملکت ایمانہم، اس دور دے اندر تے خیر سلسلہ نہیں۔ نکاح تو علاوہ کوئی بھی جنسی لذت حاصل کرواستے رستہ اختیار کیتا جائے گا وہ کی ہوئے گا؟ حرام۔ اس وقت ساڑی دنیا اور آخرت دی ناکامی دا سب تو بڑا مسئلہ جنسی درندگی۔ کئی لوگ اپنی بھوک مٹان واسطے لوگاں دا کھاندے نے تے لوگاں نو پتہ چل جانا بندہ لوگاں دا حق کھا کے اپنی بھوک ختم کر دے تے لوگ انہوں حقارت دی نظر نال دیکھتے۔ لوگ کہیں دے بڑا گندہ بندہ ہے، یتیماں دا مال بھی کھادی جاندہ ہے، غریباں دا بھی کھادی جاندہ ہے، بیوہ دا بھی کھادی جاندہ ہے، بھراواں دا بھی کھادی جاندہ ہے، بھیناں دا بھی حق کھادی جاندہ ہے۔ اے انسانی درندہ ہے۔ اسی طرح جڑا بندہ نکاح تو علاوہ کوئی اور رستہ اختیار کر دے وہ جنسی درندہ ہے۔ کیے؟ جنسی درندہ۔ اور انسانیت دے اندر درندگی جائز، وہ پاہمیں بھوک دی شکل دے اندر ہوئے تے پاہمیں جنسی شکل دے اندر ہوئے، درندگی جائز نہیں۔ آئیے حرات میں کوشش کروں گا آج دے خطبہ جمعہ دے اندر انہاں کامیاب لوگاں دا ذکر کراں جنہاں اپنے جسم دی، اپنے وجود دی، اپنی شرم گاواں دی حفاظت کر کے کامیابیاں حاصل کیتیاں۔ برکت واسطے دوبارہ اللہ دے قرآن دیاں ایک 5 آیات پڑھنا چاہواں گا۔ بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون
والذین هم لفروجهم حافظون۔ فرمایا وہ بندے کامیاب ہو گئے جڑے مومن بن گئے اور اپنی نمازاں دے اندر خشوع پیدا کر لیا، اپنے آپ لغو باتاں تو بچا لیا، زکاتاں ادا کر دے رہے۔ والذین هم لفروجهم حافظون، اپنے جسم دی حفاظت کرن والے، اپنی شرمگاہاں دیاں حفاظت نہ کرن والے، پیسے بڑے سنبھال کے رکھ دیو، سونا بڑا سنبھال کے رکھ دیو، چاندی بڑی سنبھال کے رکھ دیو، ڈالر بڑے سنبھال کے رکھ دیو، پاؤنڈ بڑے سنبھال کے رکھ دیو، ریال بڑے سنبھال کے رکھ دیو۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو سنبھالن والی چیز سنبھالو۔ والذین هم لفروجهم حافظون، اپنی شرمگاہاں سنبھالو، اپنے جسم دی حفاظت کرو، اپنے وجود دی حفاظت کرو۔ اللہ دا قرآن دوسرا مقام سماعت فرمانا، اللہ فرماندے نے سونے اعلان کر دیجئے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم۔ اللہ فرماندے نے سونے مومنین مردانو کہہ دیو اپنیاں نظرانی میاں کر لو تے اپنیاں شرمگاہاں دیاں حفاظتاں کر لو۔ اس سے آیت تو اگلی آیت اللہ فرماندے نے قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن۔ فرمایا سونیا مومنات عورتاں نو کہہ دیو اپنیاں نظرانی میاں رکھیا کرو تے اپنے جسم دی حفاظت کرو، اپنے وجود دی حفاظت کرو۔ اللہ جی اسی اپنے جسم دیاں حفاظتاں کران گے، اسی اپنے وجود دیاں حفاظتاں کران گے، ملے گا کہ اللہ فرماندے نے والذین هم لفروجهم حافظون، اپنے جسم دی حفاظت کرنا تو آڈا کم میں کامیابیاں عطا کر دینا مرشاں والے رب دا کم میں۔ اللہ تعالیٰ نے سورہ احزاب کے اندر اعلان فرمایا والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرہ اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما۔ فرمایا اپنے وجود دی حفاظت کرن والے مرد، اپنے وجود دی حفاظت کرن والی عورتاں، اللہ دا ذکر کرن والے مرد، اللہ دا ذکر کرن والی عورتاں، یہ ایسے خوش نصیب نے۔ اللہ فرماندے نے میں واسطے مغفرت دا اعلان کر دیتے، ان واسطے اجر عظیم دا انتظام کر دیتا ہے۔ اور پتہ چلیا بندہ اپنی شرمگاہ دی حفاظت کردہ، مرد ہوئے عورت ہوئے، اللہ تعالیٰ نو کامیابیاں نلہم کنار کر دے۔ آئیے غور کرنا، توجہ کرنا، میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے سورہ فرقان دے آخر رکوع دے اندر اپنے نیک بندیاں تے نیک بندیاں دا ذکر کردیاں فرمایا۔ اللہ فرماندے نے فرمایا وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ وَلَا يَزْنُونَ۔ فرمایا جڑے میرے مومن بندے نے، ایمان والے اللہ والے بندے، فرمایا نہ حق جان دا قتل نہیں کر دے تے بدکاری کر دے، بدکاری نہیں جے کر دے۔ اللہ اکبر اللہ۔ اور اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نے جو نبوت عطا کی تھی، لوگ میرے پیغمبر قرآن دے نبی پاک دے ہاتھ تے بیعت کریا کر دے۔ اللہ نے اپنے قرآن پاک دے اندر ذکر فرمایا، خواتین دا بھی ذکر کیتے تے مردان دا بھی ذکر کیتے۔ فرمایا یا ایھا النبی اذا جاءک المؤمنات یبایعنک علی اللہ
یشرکنا باللہ شیئا ولا یسرکنا ولا یزنینا ولا یقتلنا اولادہن. فرمایا اے محبوب جی جدوں مومنات عورتاں تواڈے کول آندیاں نے تے تسی انہاں کول اس بات تے بیعت لینی ہے کہ اللہ دا کسے نوں شریک بنانا، اللہ دا کسے نوں شریک نہیں بنانا. تے دوسرے نمبر تے ولا یشرکنا چوری نہیں کرنی. تے تیسرے نمبر تے ولا یزنینا ولا یزنینا بدکاری نہیں کرنی، زنا نہیں کرنا. ولا یقتلنا اولادہن تے اپنیاں اولاداں نو قتل نہیں کرنا. میرے پیغمبر سے بات ہی بیعت لیا کر دے سن، اور نبی پاک نے بیعت لیندیاں بھی خیات دا پیغام دیتا ہے. میرے پیغمبر نے غیرت دا پیغام دیتا ہے. صدقے جاواں قربان جاواں میرے تواڈے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام دے کول خواتین آندیاں، آپ انہاں کولوں بیعت لیا کر دے. تے بیعت کیویں لیندے؟ ہاتھ تے ہاتھ رکھ کے، ہاتھ تے ہاتھ رکھ کے عورتاں نال نبی پاک نے بیعت کیتی. ہاتھ تے ہاتھ اڈ تے جناب پیر صاحب کہندے نے بیعت ہونی ہے. تساں ویکھیا ہونا سوشل میڈیا تے ہاتھ تے ہاتھ دور دی گل ہے، کم اگے ود گیا. اللہ اکبر. لیکن نبی پاک نے عورت کولوں بیعت لین لگے ہاتھ تے ہاتھ رکھایا، ہاتھ تے ہاتھ رکھایا. سونے نالوں پکیزہ انسان اور میرے پیغمبر نالوں صاف ستھرا نفیس انسان پوری دنیا دے اندر. اللہ دی قسم ذات تے میرے پیغمبر دا جسم تے جتنا پاک نفیس ہے، میرے پیغمبر دا تے دل بھی ایڈا پاک. اللہ فرماندے نے علم نشرح لک صدرک. ایڈے سونے تے پاک کردار والے نبی پاک، لیکن نبی پاک نے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرائی. یہ دا مطلب ہے اگر نبی پاک نے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت نہیں کرائی تے اج دا کوئی جھوٹا 2 نمبر پیر اونوں کتھوں اجازت مل گئی، انہوں کتھوں حیثیت تے حق مل گئی ہے. تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر السلام کر کے چادر لیندے، ایک کنارہ آپ پکڑ لیندے تے ایک کنارہ عورتاں دے ہاتھ دے اندر پکڑا. صدقے جاواں محبوب دے کردار تو، اللہ صدقے جاواں نبی پاک علیہ السلام دی سیرت تو. سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو. سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو. ویریاں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو. ویریاں نے بھی تعریف کیتی کملی والے دا کردار ویکھو. سونی اکھیاں تو وارے ستارے چنی انگلی دے من دا اشارے. او سونی سونی اکھیاں تو وارے ستارے چانی انگلی دے من دا اشارے. مسکراوے تے چانن کھلارے سونے مکھڑے دے انوار ویکھو. سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو. سوچ سوچانے اپنی گوائی پر نہ ہوئی کسے نو رسائی. سوچ سوچانے اپنی گوائی پر کسے نو نہ ہوئی رسائی. جاکے سدرات جبریل بولے کملی والے دی رفتار ویکھو.
جا کے سدرات جبریل بولے کملی والے دی رفتار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو بے زباناں کلمے پڑھائے اچے سر نیویں آندے کرائے بے زباناں کلمے پڑھائے اچے سر نیویں آندے کرائے گورے کالے اکٹھے بٹھائے شاہ بطحا دا دربار ویکھو شاہ بطحا دا دربار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو صدقے جاوان نبی پاک علیہ السلام نے شرم و حیا دا پیغام دیتے ایڈی عزت والے ایڈے مقام والے نبی عورتاں کوڑوں بیعت لے رہے نے تے نبی پاک نے شرم و حیا دے تقاضے سمجھا دیتے نے اللہ اکبر اللہ غور کرنا توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فتح مکہ دا موقع ہے میرے پیغمبر علیہ السلام عورتاں خواتین کو بیعت لے رہے ادھر سیدنا حضرت ابو سفیان بولو رضی اللہ تعالی عنہ دی اخلیہ سیدہ ہندہ رضی اللہ تعالی عنہ چل دیاں میرے پیغمبر نے بیعت لی انہاں باتاں تے اللہ نال شرک نہیں کرنا چوری نہیں کرنی بچیاں نو قتل نہیں کرنا تے زنا نہیں کرنا تے سیدہ ہندہ کہنے لگیاں سونےو کیا آزاد عورت بھی بدکاری کر دیئے اے سوال سیدہ ہندہ داؤ میں نو پانو پیغام دیندہ جاہلیت دے دور دے اندر بھی غیرت مند عورتاں غلط قدم اٹھا دیاں غلط قدم نہیں سی اٹھان دیاں جہالت دے دور دے اندر بھی اللہ اکبر اللہ سیدنا حضرت عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے فرمان دے نبی پاک علیہ السلام مرداں کو بھی بیعت لیا کر دے اس بات تے کہ اللہ دا شریک کسے نو نہیں بنانا اللہ دا شریک کسے نو نہیں بنانا رب دا شریک بنانا رب دا شریک نہیں بنانا چوری نہیں کرنی تے زنا دے قریب بھی جانا نہیں جانا تے اپنی اولاد کو قتل نہیں کرنا اور پتہ چلیا نبی پاک علیہ السلام مسلمان ہون والے بندے نو سب تو پہلا جتے شرک دا پیغام دین دے شرک تو بچن دا پیغام دین دے سن توحید دا پیغام دین دے سن ہوتے میرے پیغمبر اپنے جسم دی حفاظت دا بھی حکم جاری کر دے سن اس واسطے اللہ دا قرآن کہندے والذین هم لفروجہم حافظون اور بندے کامیاب ہو گئے جنہ اپنے جسم دیاں کے پاستاں کر لیاں غور کریا جو کڑے لوگ نے میں دو تین مثالاں تواڈے سامنے رکھنا چاہنا ماں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے ایک واری نہیں دو واری نہیں کئی مرتبہ میں نبی پاک علیہ السلام دی زبان نبوت اندرو واقعہ سماعت کیتا ہے آج تسی بھی بڑی محبت نال سماعت کرنا پہلے بھی کئی باری سنے ہونے دوبارہ سماعت کر لینا جامع ترمذی دی روایت ہے ابن خبان دے اندر حدیث دیاں دیگر کتاباں دے اندر حدیث پاک موجود ہے نبی پاک دے صحابی فرماندے نے ایک واری نہیں دو واری نہیں کئی مرتبہ میں نبی پاک علیہ السلام دی زبان پاک دے اندر واقعہ سماعت کیتا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے بنی اسرائیل دا ایک بندہ جدا نام کفل سی کفل نامی بندہ گناہ کریا کردہ بدکاریاں کریا کردہ ایک دن ایک عورت مجبوروں کے دے دروازے تے آگئی اللہ اکبر غور کریا دے فیصلہ بازیوں مدن پوریوں غربتاں تے مجبوریاں بندے نو بڑا بڑا کچھ کرم تے مجبور کر دیندیاں نے دعا کریا کر اللہ ان دی غربت تو بچا کے رکھی جڑی بندے نو مجبور کر دے وے
اللہ ان دیاں غربتاں تو بچا کے رکھی جڑی غربت بندے دی عزت ممال کر دے وے جڑی غربت بندے دی عزت نو چوک چراغے دے اندر لے کر کے نیلام کر دے وے اللہ اکبر اللہ ہر روگاں نالوں روگ واللہ تے جس دا نام غریبی کنڈ کر کے کوڑوں لنگ جاندے تے رشتے دار قریبی ایسا روگ غربت والا بڑے بڑے خونی رشتے بھی بے وفا ہو جاندے نے بڑے بڑے سجن یار بھی ساتھ چھڑ جاندے نے بڑے بڑے وفاواں دے دعوے دار بھی دھوکا دے جاندے نے فراڈ کر جاندے نے غربت ایک ایسی چیز ہے اے عورت مجبور ہو کے چل دی ایک کفل دے دروازے تے آ گئی اللہ نے دولت نوازی ہے تے کہن لگی کہ پل میرے گھر دے اندر میرے بچے بھوکے نے مینوں کچھ پیسے چاہیے نے اے کہندا میں پیسے تے دے دواں گا پر میری خواہش پوری کرنی پے گی اے بی بی کہندی ہے اللہ والے آپ نے کی کرنا چاہنا ہے تے کر لے کیوں انج دیاں گلاں کرنا ہے کہندا اگر پیسے چاہیے نے تے میری خواہش پوری کرنی پڑنی ہے عورت مجبور سی اے دی بات منن تے مجبور ہوگی پڑھن کر کے تنخواہ چلے گئے نے الگ کمرے دے اندر چلے گئے نے اللہ اکبر اللہ ایک لگے بڑے بدکاری کرن واسطے قریب ہویا بی بی دے تے بی بی کمبڑ لگ گئی ہے پسینوں پسینی ہو گئی ہے کیونکہ جڑے اللہ والے ہوندے نے والذین ہم لفروجہم حافظون وہ اپنے جسم دی حفاظت کر دینے پاویں مرد ہون تے پاویں عورت ہون کیونکہ سب تو مہنگی چیز عزت ہویا کر دیے جے عزت نہ روے تے بندہ بندہ نہیں رہندا عورت عورت نہیں رہندی اللہ اکبر اللہ اور میری او بہنو اور میرے ویریو اللہ دی قسم اپنے وجود دی حفاظت کریا کرو سنبھالن والی چیز عزت جے سنبھالن والی چیز اپنا جسم جے میں کہنا اللہ دی قسمیں ڈالر سنبھالنے اتنے ضروری نہیں پاؤنڈ سنبھالنے اتنی ضروری نہیں اے سونا چاندی سنبھالنا اتنا ضروری نہیں جتنی عزت سنبھالنی ضروری ہے کیونکہ بعض دفعہ انج دا معاملہ بھی بن جاندا ہے بندہ کہندا ہے میرا مال بھی چلا جائے میرا گھر بھی چلا جائے حتیٰ کہ اپنی جان بھی بندہ دے دیندا ہے اپنی عزت دے عرفان دیندا نہیں دیندا تے کتنا بد نصیب بندہ ہے جڑا لوگاں نو دکھان واسطے کو کتنی بد نصیب عورت ہے جڑی لوکاں نو دکھان واسطے اپنے جسم دی نمائش کردی پھردی ہے ایک ایسا بد نصیب بندہ ہے اے پیسے دی حوث دے اندر دولت دی حوث دے اندر اپنی عزت دا جنازہ کڑدا پھردا ہے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا اے بی بی مجبور ہے تیری جناب جسم کم دا پہ تے کفل کہن لگیا بی بی کی گل کم دی کیوں پئی ہے ڈر دی کیوں پئی ہے تے کہن لگی کفل میں اڈ تک اللہ دی نافرمانی نہیں کیتی مینوں میرے اپنے رب کولوں ڈر پیا لگدا ہے مینوں میرے رب کولوں ڈر پیا لگدا ہے مینوں میرے رب کولوں ڈر پیا لگ دے اور صحیح بخاری دی روایت ہے میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث بخاری پاک دے اندر 4 جگہ تے لے آندے نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا 4 بندیاں نو اللہ تعالی اپنے عرش دا سایہ نصیب کرے 7 بندیاں نو اللہ تعالی اپنے بندیاں دے نو اپنے عرش دا سایہ نصیب کرے گا انہاں دے نو ایک ایسا بندہ ورجل ذات امراتن ذات منصب و جمال انو حسب نسب والی خوبصورت حسن و جمال والی عورت کہندی ہے میرے نال بدکاری کر لے تے اگوں جواب دے اندر کہندا ہے انی اخاف اللہ
مینوں میرے اللہ کولوں ڈر لگدا ہے رب نوں ایدا ڈرنا ایڈا پسند لگدا ہے اللہ فرماندے نے قیامت والے دن میں اپنے اس بندے نوں اپنے عرش دا سایہ عطا کر چھڈاں گا بی بی کہندی ہے کفل مینوں میرے رب کولوں ڈر لگدا ہے کیونکہ اج تک میں اللہ دی حد نہیں توڑی اج تک میں اس حد نوں کراس نہیں کیتا ایک گل بس دلوں نکلی ہے تے دل تے جا کے اثر کر گئی ہے کہن لگیا بی بی تو پہلی واری گناہ کر لگی ہے تے انی ڈر دی پئی ہے تے میری تے ساری زندگی گناہاں دے اندر گزر گئی میری تے ساری زندگی رب نوں ناراض کر دیاں گزر گئی میری تے ساری زندگی رب دیاں نافرمانیاں کر دے لے جا پیسے بھی لے جا تے میں تینوں رہا کیتے جا چلی جا بی بی چلی گئی ہے تے قبل نے رب نال کالا ملا لیاں نے ساری زندگی دا نافرمان ساری زندگی دا باغی ساری زندگی دا شرابی ساری زندگی دا زانی تے آج ایک بی بی دی گالے دے دل تے اثر کر گئی ہے ایک جسم دی حفاظت کرن والی بی بی دی گالے دے دل تے اثر کر گئی ہے این کر کے تو اٹھیا ہے تے رب دے سامنے سجدے دے اندر گر گیا ہے اللہ اکبر اللہ تے این کر کے اسے راتی ایدی روح قبض ہو جاندی ہے ایدی روح پرواز کر جاندی ہے دنیا چھڑ کے چلا جاندے تے اللہ دی طرفوں اے دے دروازے تے لکھیا جاندے ان اللہ قد غفر الکفلا اللہ تعالی نے کفل معاف کر چھڑیا ہے اللہ اکبر اللہ یار اللہ دی قسمیں جڑے لوگ اپنے جسم دی حفاظت کرن والے نے انہاں دی وجہ کر کے بھی اللہ تعالی لوگاں نوں ہدایت عطا کر دیندا ہے والذین هم لفروجہم حافظون وہ لوگ کامیاب ہوں گے جنہ بڑیاں شرمگاواں دیاں حفاظتاں کر لیاں میں کہنا قبل رب دے دروازے تے سر رکھ کے کہندا ہوئے گا میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں جو ہو گیا سو گیا آجا اپنے رب دے در تے اپنے گناہاں دی معافی منگتے اپنے جسم دی اپنی شرمگاہ دی حفاظت کریا کر میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میرے مالک تو غفور رحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میرے مالک تو غفور رحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میری بخشش چا کر میری بخشش چا کر ساڈی بخشش چا کر میں خطا کار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں والذین هم لفروجہم حافظون اپنے جسم دیاں حفاظتاں کرن والے مرد عورتاں کامیاب ہو گئے لو دو واقعات اور ان سنانے نے تے پھر انشاءاللہ گل اختتام لے کے جانی ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کسے آپی نے غدر تے مرشد رضی اللہ تعالی کو بدر دی لڑائی دے اندر بھی انہاں شرکت کی دیئے اللہ اکبر نبی پاک دے او سے آبا جنہاں دے دل دے اندر اسلام دی محبت مکے دے اندر رہن دے نے انہاں نو جناب اسلام دا اظہار کر دے نے تے مکے والے انہاں نو قید دے اندر داخل کر دے نے نبی پاک نے اپنے صحابی حضرت مرشد نو بلایا مرشد جانا میرے دے صحابہ نو تو مکے دندروں چھڑا کر کے لے آنا قید دندروں نکال کر کے لے آنا حضرت مرشد رضی اللہ عنہ کو مدینیوں چل دے مکہ المکرمہ دندر پہنچے رات چاندی چاننی ہے تے چل دیاں دیوار دنال چل دے جا رہے تے اناک نامی عورت اے جناب دور جاخلیت دندر خرط مرشد ہے دنال تعلق ہے حضرت مرشد نو پہچان لیں دیئے کہن دیئے مرشد ہیں کہن لگے جی میں مرشد ہاں کہن
لگی آ مرشد چلیے گھر چلیے، آ میری دعوت قبول کر، میرے گناہ دی دعوت قبول کر۔ تے حضرت مرشد فرماتے ہیں یا ناک حرم اللہ زنا، ناک اللہ تعالیٰ نے زنا حرام کر دیتا ہے، اللہ نے بدکاری حرام کر دیتی ہے۔ اللہ اکبر، لہذا میں تیری گل نہیں مان سکتا، میں محمد دی گل من لئیے، اور نبی پاک دا کلمہ پڑھ لیے، خون ہور کسے دی من سکتا۔ کلمہ دیسی بھی پڑھے ہیں، اللہ اکبر، لیکن صدقے جاواں اور نبی پاک دے صحاب تو، صدقے جاواں نبی پاک دے یاراں تو، جنہ کلمہ پڑھے ہیں اور کلمہ پڑھن دا حق ادا کر دیتے ہیں۔ اللہ اکبر، دور جاہلیت دا تعلق بی بی سامنے کھڑی ہے، لیکن حضرت مرزر فرماندے نے بی بی میں گناہ نہیں کر سکتا، میں گناہ نہیں کر سکتا، والذین ہم لفروجہم محافظون، ایک کہتی میں شور مچا دیوانگی، پکڑے آ جائے گا۔ حضرت مرشد فرماندے نے پکڑے آ جانا قبول ہے، لیکن اپنے وجود دے اندر خیانت کرنی قبول کوئی نہیں۔ اللہ اے نبی پاک دے صحابہ نے اس واسطے میں محبت بیانل کہنا چاہنا ماں کہ ہم لوگ محمد کے یاروں کے دیوانے ہیں، ہم لوگ محمد کے یاروں کے دیوانے ہیں، ایمان کے گلشن کے موسم کی سغانے ہیں، ہم لوگ محمد کے یاروں کے دیوانے ہیں، ایمان کی تصویر گئے اصحاب محمد کے، ایمان کی تصویر گئے اصحاب محمد کے، اصحاب محمد کے، اصحاب محمد کے ممنون زمانے ہیں، اصحاب محمد کے ممنون کنے زمانے گزر گئے، آج 1450 سال بعد بھی انہاں دی سیرت تے کردار دا تذکرہ ہو رہی ہے۔ اس صحابہ دی زندگی ہے، اس صحابہ دا ایمان ہے، اصحاب محمد کے ممنون زمانے گئے، ہم لوگ محمد کے صدیق عمر حیدری عثمان حسن سارے، صدیق عمر حیدری عثمان حسن سارے، کربل کے پیارے بھی، کربل کے پیارے بھی نظروں میں بسانے ہیں، ہم لوگ محمد کے صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسم میرا دل کر دے احمد نو پورے دی آواز پورے پاکستان دے اندر جانی چاہی دیئے، ہم لوگ محمد کے یاروں کے دیوانے ہیں۔ جڑے جڑے دیوانے نے گواہی پا دیو انہوں تک واڈا پیغام چلا جائے، جڑے بدبخت بد نصیب اپنیوں زبانہ دے نال میرے پیغمبر دے یاران دی توہین کر دینے، گستاخی کر دینے، ہم لوگ محمد کے یاروں کے دیوانے ہیں، ہم لوگ محمد اس پہلے صحابی سے سفیان کے بیٹے تک، حضرت ابو بکر تو لے کے حضرت امیر معاویہ تک، اس پہلے صحابی سے سفیان کے بیٹے تک، اس پہلے صحابی سے سفیان کے بیٹے
تک اصحاب کی عظمت کے، اصحاب کی عظمت کے سب یاد ترانے ہیں، ہم لوگ محمد کے اسلام کی بنیادوں میں خون صحابہ ہے، اسلام کی بنیادوں میں خون صحابہ ہے، اصحاب محمد کے جنت میں ٹھکانے ہیں، ہم لوگ محمد کے صلی اللہ علیہ وسلم۔ اگلا جملہ بڑا قابل توجہ ہے، اپنی محبت دا کھل کے ظاہر کرنا جے۔ اصحاب کے ناقد کا ایمان ہی ناقص ہے، کو بے شک اونچی کو، اصحاب کے ناقد کا ایمان کی ناقص ہے، اصحاب کے ناقد کا ایمان کی ناقص ہے، اصحاب کے ناقد تو بیمار پرانے ہیں، اصحاب کے ناقد تو بیمار پرانے ہیں، ہم لوگ محمد کے، ہم لوگ محمد کے صلی اللہ علیہ وسلم، ہم لوگ محمد کے یاروں کے دیوانے ہیں۔ اللہ اللہ اے نبی پاک دے یار نے اپنے جسم دی حفاظت کیتی ہے، اے بی بی نے شور مچا دیتا، حضرت مرسد دوڑے نے ایک غار دے اندر بنا لیے، لوگ پیچھے دوڑے نے غار تے پہنچ گئے، لیکن اللہ نے نندیاں کر دیتا ہے، حضرت مرسد نو رب نے بچا لیے، حضرت مرسد نے تکلیف برداشت کر لیے، لیکن اپنے جسم دے اندر خیانت نہیں کیتی، والذین هم لفروجہم حافظون۔ تو آخری گل کریے، گل کسے پاسے لائیے تاکہ تانوں موضوع سمجھ آ جائے۔ میرے بڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے اپنی حدیثاں دے ذریعے اور رب دے قرآن نے ایتاں دے ذریعے میں تانوں دسیا ہے، اپنی شرمگاہاں دیاں حفاظتاں کرنیاں نے۔ مکہ المکرمہ تے ایک میاں بیوی بیٹھے نے گھر دے اندر گلاں کردے پے نے، تے بیوی بڑی خوبصورت ہے، ایڈی خوبصورت ہے کہ پورے مکے دے اندر او دے ورگی خوبصورت عورت ہی کوئی نہیں۔ تے اپنے خامد نو کہن لگی، اپنے چہرے وال مخاطب کر کے توجہ دلا کے، کیا میرا چہرہ ویکھ کے کوئی بندہ فتنے دے اندر مبتلا ہون تو رہ سکدا ہے؟ کئیاں بیبیاں نو بڑا مان ہوندا ہے نا اپنے حسن تے، کئیاں بندیاں نو اپنے حسن تے بڑا مان ہوندا ہے۔ اللہ اکبر، اے کادا مان ہے دنیا دے حسن دا، کادا مان ہے اللہ۔ بڑے بڑے حسن خاک دے اندر خاک ہو گئے، بڑے بڑے حسین و جمیل، بڑے بڑے طاقتور جوان، بڑیاں بڑیاں خوبصورت عورتاں مٹی دے اندر مٹی ہو گئیاں نو۔ میری او بہنوں، اپنے حسن دی نمائش نہ کریا کرو، اللہ دی عطا کردہ نعمت رب دا شکریہ ادا کریا، رب دی نعمت رب دی نہ شکری، اے نہ شکری اے بے پردہ بازاراں دے اندر نکل، اے نہ شکری اپنے جسم دی نمائش کرنا۔ اے جڑی چٹا چم ہے نا، چٹی چمڑی، اللہ دی قسم صدا حسن نہیں رہندا، صدا عروج نہیں رہندا، خاک دے اندر خاک ہو جانا سارا کچھ نہ مان کریا۔ کئی بندیاں تے کئی بیبیاں تے اللہ دی قسمیں بالکل اثر ہی نہیں ہوندا، نہ تقریر دا، نہ حدیث دا، نہ قرآن دی ایتاں دا۔ تے کئی میرے بھرا جمعہ پڑھن واسطے آندے نے، کئی میریاں بہناں جمعہ پڑھن واسطے آندیاں نے۔ اللہ اکبر، ماشاءاللہ کئی ایسے لوگ نے مرد عورتاں جنہاں تے اثر ہوندا ہے، جنہاں اپنی زندگی بدل لئیے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابی بن کعب فرماندے نے کہ نبی پاک خطبہ ارشاد فرما رہے سن، آپ نے سورہ ملک پڑھی، بڑے سارے آپ نے واقعات سنائے۔
تے ایک صحابی اور بیٹھے سن تے او اشارے نال پوچھن لگے سورت ملک کدوں نازل ہوئی ہے؟ مینوں تے پتہ نہیں، میں پہلی باری سندا پیا۔ تے نبی پاک دے صحابی نے حضرت ابی بن کعب نے اشارہ کیتا بھی چپ کر جا۔ جدوں خطبہ مکمل ہو گیا، جمعہ مکمل ہو گیا تے حضرت ابی بن کعب کوڑ صحابی ہے، میں تینوں پوچھیا دسیا کچھ نہیں۔ تے حضرت ابی فرمان لگے اج دے جمعے دا تینوں ثواب ملیا۔ کہن لگے تسی ایڈی وڈی گل کر دتی، جمعے دا ثواب کیوں نہیں ملیا؟ یہ دوویں نبی پاک دے کون نے؟ نبی پاک دے صحابی سن۔ تے ایک صحابی دوسرے نو کہن لگا تینوں ثواب ملیا جمعے دا، کیونکہ تو لگا برکت کیتی، اشارے کردا رہے ہیں، سوال پوچھدا رہے ہیں۔ اے نبی پاک کولے حضرت ابی نو نال لے گئے تے ساری گل سنائی۔ آپ نے فرمایا ابی نے سچ کہیا ہے، ابی نے تینوں اج دے جمعے دا ثواب ملیا۔ نبی پاک دے صحابہ او لوگ جنہاں دے ایمان دیاں، جنہاں دے کردار دیاں گواہیاں قرآن نے دتیاں، دوران خطبہ او بھی کوئی حرکت کرن تے جمعے دا ثواب ختم۔ تے بیبیاں بہنا ماشاءاللہ سارا جمعہ ہی گلاں کردیاں لگا دیندیاں۔ تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے والذین ہم لفروجہم حافظون، وہ لوگ کامیاب ہو گئے، وہ مرد کامیاب ہو گئے، عورتاں کامیاب ہو گئیاں جنہاں اپنے جسم دیاں کے حفاظتاں کر لیاں، جنہاں اپنے وجود دیاں کے حفاظتاں کر لیاں۔ اللہ اکبر، اپنی شرمگاواں دیاں کے حفاظتاں۔ میں واقعہ بیان کرن تو پہلا جلدی جلدی دو حدیثاں سناواں۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ مینوں 6 چیزاں دی ضمانت دیندے میں محمد نوں جنت دی ضمانت دینا۔ انہاں دے ایک چیز نبی پاک فرماندے نے اپنے جسم دی حفاظت کرن والے، اپنے وجود دی، اپنی شرمگاہ دی حفاظت کرن والے مرد عورت او اپنی جناب شرمگاہ دی حفاظت دی گارنٹی دین میں محمد جنت دی گارنٹی دینا۔ دوسری حدیث دے اندر نبی پاک فرماندے جڑا بندہ 2 چیزاں دی ضمانت دے دے، ایک زبان دی ایک اپنی شرمگاہ دی، میں محمد انہوں جنت دیاں گارنٹیاں دینا۔ لو ہن واقعہ سنو، اے میاں بیوی آپس دے اندر بیٹھے نے تے بیوی کہن لگی میرے وال ویکھو، میرا چہرہ ویکھ کے، میرا حسن ویکھ کے مکے دے اندر کیڑا بندہ ہے جڑا میرے حسن نو ویکھ کے میرے حسن دی تاب لا سکے؟ اللہ اکبر، اللہ میرا حسن برداشت کر سکے، میرے فتنے دے اندر مبتلا نہ ہو سکے۔ تے خامد کہن لگا ایک بندہ ہے میں، کیڑا بندہ ہے؟ جنہ دا نام عبید بن عمیر رحمہ اللہ تعالی، بہت بڑے تابعی، نیک متقی پرہیزگار۔ فرماندے نے اس بندے نو تو ورگلا نہیں سکدی، فسلا نہیں سکدی۔ کہن لگی اگر تسی مینوں اجازت دیو تے میں اپنا خربہ استعمال کر لواں۔ اے بی بی چلدی چلدی مسجد حرام دے اندر چلی گئی۔ امام صاحب نوں جا کے کہن لگی میں تواڈے نال ایک مسئلہ شیئر کرنا ہے، مسئلہ پوچھنا ہے، میرے لگو کہ تواڈے نال گل کرنا چاہنی ہے۔ مسجد حرام دے کونے دے اندر چلے گئے۔ اللہ اکبر، تے اوتے جا کے بی بی نے اپنے چہرے دا پردہ ہٹا دیتا، خوبصورت چہرہ۔ اللہ اکبر، تے امام صاحب فرمان لگے بی بی یہ کی مسئلہ ہے؟ وہ اپنا چہرہ میرے سامنے کیوں کھول دیتا ہے؟ بی بی کہن لگی میں تواڈے بارے فتنے دے اندر مبتلا ہاں، مطلب اپنی محبت تے پیار دیاں چال بازیاں دسیاں۔ اللہ اکبر، کائنات دے لوگو دنیا دا مکر سب تو وڈا مکر عورت دا مکر ہے۔ اللہ فرماندے نے اِنَّا کَیْدَ کُنَّا عظیم، اے دے مکر دے اندر آیا بندہ برباد ہو جاندا ہے، تباہ بڑا بڑے بندے پھسل جاندے نے، لیکن اللہ تعالیٰ اپنے بندیاں نو بچا لیندے، نیک لوگاں نو بچا لیندے۔ اللہ اکبر، اللہ بی بی کہن لگی امام صاحب میرے بارے خیال کرو، میرے بارے سوچو۔ امام صاحب بڑے سمجھدار تے دانا بندے، کہن لگے بی بی میں کچھ تیرے کو سوال کرنا چاہنا، انہاں سوالاں دے جواب تو دے دے تے میں تیرے بارے غور و فکر کر لواں گا، میں تیرے بارے سوچ لواں گا۔ میرے بھائی جوان بھی توجہ کرن تے میری ماواں بہناں بھی توجہ کرن۔ حضرت امام عبید بن عمیر رحمہ اللہ فرمان لگے بی بی ایک گل دسنا، مالک الموت تیرے کول آئے، تیری روح قبض کر لگے، کیا تو اس حالت دے اندر پسند کرے گی میں تیری خواہش پوری کراں؟ تے بی بی چیخ پئی کہندی اللہم لا، اللہم لا
اللہ اللہ دی قسم تے میں ہرگز پسند نہیں کرانگی اللہ اکبر اللہ امام صاحب فرماندے نے تو سچ فرمائے فرمان لگے تو قبر دے اندر ہوئے منکر نکیر تیرے کولوں آ کے سوال و جواب کرن لگن کہ تو اس وقت اس حالت دے اندر پسند کریں گی کہ میں تیری خواہش پوری کراں بی بی پھر رو پی تے کہندی اللہم لا اللہم لا ہند تے نہیں ہو سکدا نا ہند کیویں ہو سکدے تے میں ہرگز پسند نہیں کرانگی امام صاحب فرمان لگے کیا تو اس بات نو پسند کریں گی ہن کر کے جدوں نامہ اعمال دتا جا رہا ہوئے گا تینوں نہیں پتا تیرے سجے ہاتھ دے اندر نامہ اعمال دتا جائے گا یا کھبے ہاتھ دے اندر نامہ اعمال دتا جائے کیا اس حالت دے اندر پسند کریں گی کہ میں تیری خواہش پوری کراں تے بی بی کہندی اللہم لا اللہ اللہ دی قسم ہرگز میں پسند نہیں کرانگی امام صاحب فرماندے نے کیا تو پسند کریں گی جتوں پل سراغ تو گزرم دا وقت آئے اس حالت دے اندر میں تیری خواہش پوری کراں تے بی بی چیخ پئی کہندی اللہم لا اللہ یہ تے میں کدی بھی پسند نہیں کرانگی اللہ اکبر امام صاحب فرماندے نے اچھے دسنا جدوں اعمال تولے جان گے جدوں اعمالاں دا وزن ہوندا ہوئے گا کیا اس وقت تو پسند کرے گی میں تیری خواہش پوری کراں بی بی کہندی اللہم لا تے حضرت امام عبید بن عمیر رحمہ اللہ نے نو 5 سوال کیتے نے تے بی بی جواب وچ کہندی ایں تے میں کدی بھی پسند نہیں کرانگی تے حضرت امام فرماتے نے اتق اللہ یا امت اللہ اتق اللہ یا امت اللہ فقد انعم اللہ علیکی و احسن الیکی اے اللہ دی بندیے رب کولوں ڈر جا جنے تیرے تے انعام کیتے نے تے تینوں ایڈا سونا بڑھائے ایڈا خوبصورت بڑھائے اس رب کولوں ڈر جا تے بی بی امام صاحب کول اٹھی ہے تے روندی روندی اپنے گھر ٹر گئی ہے والذین هم لفروجہم اللہ والا مل گیا ہے اپنے جسم دی حفاظت کر والا مل گیا ہے تے بی بی دی بھی تربیت کر گئے بی بی دی تربیت ایسی ہوئی ہے گھر چلی گئی ہے تے خامد کہن لگیا سنا کیسیاں گزریاں کہن لگی ساڑی زندگی تے بیکار ہے زندگی تے عبید بن عمیر دیئے رحمہ اللہ تعالی اللہ دی قسمیں اے سیرت نگاراں لکھے کہ بی بی نے اس تو بعد ساری زندگی تہجد تے نماز دے اندر گزار دیتی ہے تو دا خامد کہندا سی میری ہر رات شب زفاف ہویا کر دی سی عبید بن عمیر نے میری بیوی نو راہبہ بڑھا دیتا ہے وہ دنیا تو بے خبر ہو گئی ہے اللہ اکبر اللہ یہ کوئی لوگ نے جنہ دا ذکر اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اے کوئی لوگ کامیاب ہو گئے اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پل دا کارنا ایمان تم دس کیڑی گل دا اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پل دا حسن تے مان کروا لے ہو جوانیاں تے مان کروا لے ہو اپنے خد و خال مان کروا لے ہو اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پل دا کارنا ایمان بھلا دس کیڑی گل دا تیریاں تے ساواں نہیں بندے آؤ تیریاں تے ساواں نہیں بندے آؤ تیریاں موت روز مار دیے تیرے گھر پھیریاں تیرے گھر پھیریاں قبر نو اڈیکاں تے رہندیاں نے تیریاں موت
روز مار دیے تیرے گھر پھیریاں تیرے گھر مان کانو کر لے حسن جوانی دا مان کانو کر لے حسن جوانی دا زندگی تیری بندیا بل بلا پانی دا ختم ہو جانیاں ختم ہو جانیاں اے شانہ جو چیریاں ختم ہو جانیاں اے شانہ جو چیریاں موت روز مار دیے تیرے گھر پھیریاں تیرے گھر پھیریاں ایویں کانو جھلیا جہان سارا ملیا ایویں کانو جھلیا جہان سارا ملیا خالی ہاتھ ہوئیں گا جدوں اے تو چلیا ختم کر دین گیاں تینو موت دیاں خنیریاں ختم کر دین گیاں تینو موت دیاں خنیریاں موت روز مار دیے تیرے گھر پھیریاں تیرے گھر پھیر کلا تے آیا تے کلا تو جاویں گا کلا ایتھے آیا تے کلا تو جانا تیاں پتاں تیریاں نہ کم تیرے آنا جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں جنہ لئی دینے راتی کرے ہیرا پھیریاں موت روز مار دیے تیرے گھر پھیریاں تیرے گھر پھیریاں قبر نو اڑی کانے تے رہندیاں نے تیریاں اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون والذين هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس الذين يرثون الفردوس الذين يرثون الفردوس هم فيها خالدون آئیے کامیابی چاہندے ہو اپنے جسم دی حفاظت کرو یہ اندر دنیا دی بھی کامیابی ہے آخرت دی بھی کامیابی آخر دعوانا